اللہ امام حسین دے سواراں دے پسینے چوں فرشتے پیدا کر دے۔ مدر وکھیا مدر وکھیا۔ میرے بعد مولا دے عزت علی زاکرین بیٹھے نے، ای کوئی ترے چار دن تو بعد زواری دے ویندے پے تے میں کر آیا تے میں تھانوں ترغیب تے شوق دیواون واسطے ثواب دی نیت نال بدسینا جو معصوم فرمایا ہے جیڑا امام حسین دا زوار ہے جیڑا زوار ہے جیڑا زوار ہے اللہ اس دے پسینے دے ہر قطرے جو فرشتے پیدا کردا ہے۔ میں پوچھے مالک حج کام بھی اوکھا ہے، پیسے بھی ڈھیر لگتے ہیں، وقت بھی زیادہ لگتا ہے، دم مارن کی ضرورت نہیں مالک، پھر بھی سوال کرتا تو سدا میں ادھر ویکھو میرا ٹائم مکدا پے نے میرے بھائی۔ مالک پھر بھی سوال کرتا حج کام بھی اوکھا ہے، پیسے بھی ڈھیر لگتے ہیں، وقت ہی زیادہ لگتا ہے، بین الصفا والمروا بھجنا پمدا ہے، چٹی والا میدان سونا پمدا ہے، میدان عرفات شیطانوں نو کنکر مارنے پمدے ہیں، تے کہیں کہیں دے وٹے تے شیطان رو پمدا ہے۔ نصیب مینو جو اولاد مارن آئی کھلیے۔ مالک حج کام بھی اوکھا ہے، پیسے بھی ڈھیر لگتے ہیں، اس کے باوجود تو حاجیاں دے پسینے چ فرشتے پیدا کیوں نہیں کرتا؟ سماعت بے ذات مالک دی آواز آئے گی، ظفر امامی نہ سارے تناواں نو دس جا جڑے میدان عرفات تے ستے پین چٹیل میدان، انہاں دے حلالی بھی ہو سکدے نا، انہاں دے حرامی بھی ہو سکدے نا، جڑے کربلا میرے حسین دا طواف پہ کردے نا، نسالی پا کے خون ہی حلالی ہے۔ زندگی مالک سے تو سلام تیرا لمبی زندگی عطا فرمائے۔ بسم اللہ۔ جتنا عبادت وچ خلوص ہوندا نا اتنا عبادت وچ لطف ہوندا ہے، جتنا عبادت وچ لطف ہوندا ہے اتنے مدارج بلند ہوندے ہیں، جتنا مدارج بلند ہوندے بندے جھکاؤ پیدا ہوندا ہے، جتنا جھکاؤ پیدا ہوندا ہے اتنا بندہ عارف ہوندا ہے، جتنا عارف ہوندا ایمان دے دسویں درجے تے ہوندا ہے، نا سلیمان ہوندا ہے۔ تے جے اس تو کو پوچھے سلیمان 23 سال دی بتول دے بوئے تے داڑی دے نال جھاڑو دیتا ہی دس سکدا ہے چوکھا تے بتول دی لکڑی کیڑی جھاڑی دی ہے؟ اکھ تک پا کے محمد دی سلیمان ادا کدی ویکھی ہوے تے دساں۔ عبادت تے خلوص دی آخری گل سکے کیا بات ہے؟ آج تم یعنی ایک دو ترہ چونچھے چیرہ چیرہ لم گزرے ہیں نا، ہر بندہ میری گل غور نل سنے سے ڈھیر سارا سبق ہے، یہ دبادی میں ایک سطر دکھ دیا کہیں اس چیلم تے کربلا دے وچ دو حویلیاں دوہاں نے اپنے گھر دے باہر بڑا سارا بورڈ لکھ لایا جس حسین دے مہمان نو ریش یا کھانا نہ ملے ساڈا گھر حاضر۔ تھوڑی زندگی ہو گئی جن سمجھ آ گئی، ہو سکتا میں نے گانا پڑھنا پڑے کیونکہ ظفر امام رسول باویں ایک منٹ ہی پڑھا، کم از کم ایک گل وہ ہوے جس دے نال مومن بعد سوچے میں کی دے گیا ہوں، کیوں گیا ہوں، کیشا لایا آیا، کاشا لایا آیا یا کاشا دے آیا۔ تو جو نا میرے پاس دوہاں نے اپنے دروازے تے لکھ کے لایا کوئی حسین دے پرانے نو رہائش یا کھانا نہ ملے ساڈا گھر حاضر ہے۔ دوہاں دی آپت وچ لڑائی بھی آئی، ایک دہاڑے راتی 8 بجے تک دوہاں کول مہمان کوئی نہ آیا، دوہے بڑے پریشان۔ 8 بجے ایک مہمان آیا جن دا پہلے گھر آئی پہلے دروازہ آئی اس دا ہاتھ نہ ملے، ہاتھ نپ کے وہ ہاتھ سینگن نہ لایا تو بادشاہ کے گنبد والے پاس سر جھکا کے آخیا حسین تیری کریمی دا شکر گزار۔ جس لیے اس کو مہمان آیا تو اس اگلے ویکھے جو میرے کو نہیں آیا وہ رو پیا، اس اگا وج کے انہوں آخیا جی مہربانی تو کرے نہ تو یہ رحمت میں نہیں دینا، یہ رحمت میں اس آخیا جی نہیں۔ جس لیے اس انکارن سر ہلایا نا اس اگا واج کی وہ کان نچ کے گل کی تھی، اس نے گل سن دیا مہمان وہ حوالے کر چھوڑے گل میری مک گئی،
وہ مہمان لے کے گھر آیا، دسترخوان بچھایا، مشروبات کھانے رکھ کے مہمان نو آکھیا کھا میں تیری ڈھیر ساری قیمت بھر آیا. شکر نہیں کھاندا جب تک تو مینوں وہ گل نہ دسے جیڑی تو وہ دکانے چ کیتی ہے، تے اس مینوں تیرے حوالے کر چھوڑیا. شکر سچی گل یہ، اج تو سال پہلے انہا میرا جوان پوتر ماریا، میں عدالت زندگی ہوئی تیری، میں عدالت چ مقدمہ کیتا ہے، تے جس لئے میں ڈٹھا نا جو میرے گھر حسین دا مہمان کوئی نہیں آیا، میں انہوں منت کر کے آکھیا جو میں تینوں پوتر دا قتل معاف کرے نا مہمان مینوں دے. شالا اپنے دکھے کدی ہایا نہ کرے جوان جوانی، میں بسم اللہ کرا مہمان مینوں دینا ہے تو میں پوتر دا قتل معاف کرے نا جی کرا دھیاں دے پردے ہونے شریفو. تے ایہا گل دس محرم نو ایسے لے مظلوم حسین کربلا اچ کیتی ہے، عمر ابن سعد جو مینوں بہن دے برکے دی ضمانت چ دینا ہے تو میں اکبر دا قتل معاف کرے. تے من من دسو نوجوان بھائیو، کیا شمر نے ضمانت دتی یا قرآن دی قسم ہے یار محرم دا تے چڑھیا ای تو بھرا دا سر نیزے تے ای تو بہن دی چادر نیزے تے. دستور زمانے دا خدا نے کرے کہیں گھر فوت کی ہو، پر فوت کی ہر گھر ہوندی، جس گھر فوت کی ہوئے قبلہ قدیری صاحب علوی صاحب قبلہ امیر دا گھر ہوئے یا غریب دا، سنی دا یا شیعہ دا، سید دا یا امتی دا، کم از کم ترائے دن اس گھر آلے انہوں کھانا آپ نہیں پکاونا پندا، لوگ کھانے پکا پکا کے دین دن، پانی بھر بھر کے دین دن، ہک دو انہوں آدن انہوں دے سامنے ہسے آئے نہیں انہوں دا جوان مار گیا. تو میں نو دس نا کیڑا ویر آئی امت نو علی دیا دیا نال، جس بی بی دی قطار بھرا من دی کٹھی پئی ہے کبھی سوچئے ہی وہ بھرا دی لاش تے انج کر کے کیوں آئی ہے. اتھے آکھ لیے جتے جنگ دا ترٹ ہویا تے بچی ہویا اصلے دا ڈھیر آئی. تاریخ جو گلا بڑھنا بسم اللہ کرا پہن دے چیرے لے پاسے ویک کیا دی لتھا تا ہی تھائی نہ آئی، جس لے پہن آکے نہ ہی تھائی لتھا ہی بدی وطن دے نال دوہ بہنا نے بھرا دی لاش تو ترٹے ہوئے تیر تے پتھر ہٹائے تے کپے ہوئے گل تے نگاہ پئی ہے جویں بیٹھی ہے اٹھی کے لیے این کٹیاں یا رگاں لے پاسے ویکھ کے آدی ہے مدینے والا سردار حسین دوں ہے. جبریل جی کرا جبریل دے پراں تے سمن والا حسین دوں ہے، جن میری ماں چکیاں پی پی پھلندی رہی آئی وہ حسین دوں ہے. آواز بجاندی ہے جندہ ایک وال ترٹے آج میری ماں بطول سارا سارا دے رون دیا یو حسین تو ہے. کپیو گالی جو ایک ہی آواز آئی ہے میرے کل دے پوچھ لے میں انہوں دا سنا جائیں دے پردے دا نگران میرا علمالا بھرا آواز آئی بسم اللہ بسم اللہ جی کرا جائیں دے پردے دا جی کرا جوانی نصیب ہوئی جائیں دے پردے دا نگران میرا علمالا بھرا آواز آئی میں انہوں دا سنا ہو میری آلیا بھیر تو ہے. شریفو بھرا دی لاش والے پاسے مکائی ایک وین کرنا ہے بھرا دی لاش والے پاسے ویکھ کے آدی بھئی میں ہاں مو تیرے مشان دی آد دی بھائی وال تو ہاں نبی بچاونے میں ہائی حسین بچاونا تو ہی نبی بچا لین میں حسین بچاون ویندی بھئیاں. حسین فرق پڑا ہے تینو نبی بچاون تے چھ گھنٹے لگے ہیں مینوں حسین بچاون تے ڈیڑھ سال لگ وجڑا ہے. روکی حدیث تو اگلا فرقی تو نبی بچائیں ایک میدان میں حسین بچاؤنا چھتری شہروں نے بہتر بازاروں نے جی کرا جوانی نصیب ہوئی 200 موڑ ہوئی ہر موڑ تے 90,000 دا مجمع ہوئی بغیرہ تاکسن پتھر مارو ساڑے باغی دیا بھیڑا. روکی حدیث میں ہر موڑ تے اکسان میرے سامنے نماز پردہ مریندہ ریا ہے واہ حجابا بسم اللہ. حسین تو نبی بچائیں تیرے نال بھرائیں میرے نال بہنن تیرے نال پترن میرے نال دھیان وعدہ بھی کر دیا جب تک یزید دار الامارہ دیتا ہے حسین دی فتح دا علم نہ لایا علی دی تھی مدینہ نہ ویسی. اچھے بھرائیں نال یا گل بھی کر دیئے گل مکی نہیں جو چپ کر کے اٹھی کھلیئے. شریفو دستور زمانے دا خدا نہ کرے کہیں بھین دا بھرا مروینے پہلوں تا او بھین گھروں جنازہ چاون نہیں دین دی تیجے رشتہ دار جبرن جنازہ چاہ کے دور پہنڈ جیڈی پردے دار ہوں دی حویلی دے بوہتا اگنال ہوں دی
تجی اتھے دا مزدور ہاتھ پکڑ وی لین تو دی چادر ڈھائے پوندی ہے جنازے والے پاسے بائیں ودا کے ا دی ہے جڑے سفر تے ویندا پے اوجڑی بہن نو نال لئی وان بھراواں با جوانی نصیب ہوئی جڑے سفر تے ویندا پے اوجڑی بہن نو نال لئی وان بھراواں با بہنا کوئی جیون دے قابل رہ ویندیاں جڑے مجلس سننا بیٹھے میں ایک گل دسو بہن عام دا تے دستور ہے تے جڑی بھرا دے چہرے دی عاشق آئی جڑی پال نہ وستی او بھرا دی لاش تو کیوں چپ کر کے اٹھی ہے قرآن دی قسم ہے رو کے ا دی حسین میں اپنے دکھ سہ ونجا ہون میرے سجاد دی کانڈ تے خون ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ میں اپنے دکھ سہ ونجا ہون میرے سجاد دی کانڈ تے خون ہے حسین الوداع اٹھے اکھلی جتھے کدی آئی آئی تے علی جے بابا استقبال دی خاطر آ جائی بھرا نال ہیں عباس پکھی اڑیندے ودے ہیں بھرا اج بھی ہن پر ادن گوڑیاں تے ہیں اج نیزیاں تے ہیں چل اپنے دکھیں کدی ہائے نہ کرے بازار دی بھیڑ ڈٹی ہس دے لوک مکان دی چھتاں تے عورتاں عورتاں دے فاخرا لباس عورتاں دے ہتھاں تے جھولیاں چ کئی شے ڈٹی سی جیڑی بی بی اپنے نانے دا شہر مدینہ ہی پورا کوئی نہیں ویکھی ہویا جگر پھٹن تے آ گیا رو کے ادی سجاد اس بازار تشریف مرد ہی نہیں گزر سکتا میں علی دی دھیاں مڑ خیال ہے اس بابے آکھے میں ہاں تو میری دھی بن گیا ہی میں نہ ہو سا تو میرا پتر بن گیا سے بابے آکھے میں ہاں تو شہزادی بن گیا ہی میں نہ ہو سا تو کے دن بن گیا سے جوانا اس گل سمجھنا ہے جس نے بی بی ای گل سوچیت نال یا کہ سجاد میں ٹر دیا جس نے میری سہن فرمایا نا میں ٹر دیا فوج ہس پئی ہے سجاد جگر تھٹ گیا شریف حسین پہلا قدم بازار دے رکھیا ہے مظلوم نے دے تے اکھ بند کیتی ہے بہن برادر ویکھیا جی اکھ بند نہ کر میں تیریاں ضرباں گندی رہی ہاں مینوں بازار وچ ٹردیاں ویکھ رو کے آ جی مینوں چادر منگدیاں ویکھ مینوں پتھر لگدیاں ویکھ او کمالی والے آ قرآن دی قسم ہے جڑا اپنی ضرباں تے نہ رونا بہن دی گل تے رو پیا ہے رو کے دے زینب کربلا میرے صبر دا امتحان ہے یہ میری غیرت دا مسئلہ ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ جی کرا جی کرا او میرے صبر دا امتحان ہے یہ میری غیرت دا مسئلہ ہے کیویں ہو سکدا ہے بدمعاشاں دی بھیڑ ہوے تو علی دی بھی ہوے کھلے ہوئے وال ہوے رے پتھراں دی بسم اللہ بسم اللہ میری سہن تہاڈی عبادت قبول کرے شریف پتھراں دی بارش ہسد لوگ زخمی بال روندیاں یا بیبیاں کھلے ہوئے وال سر جو خون علی دی عالمہ غیر معلمہ ناصرہ انبیاء اکیلا دل قریش حسین دے دکھاں دی بھائی وال بھین سر جایا ہے بی بی مکان دی چھت دے ڈٹھا ہے تا ام حبیبہ دے ہاتھ جو پتھر آئی بی بی رو کے فرمائی ام حبیبہ لا تزربین الحجار میں نو ہر کوئی مارے تو میں نو بسم اللہ بسم اللہ جس سر پردیشن مزدور دے مونا سنیا سا مکان دی چھت لایا یہ پتھر سڈ چھوڑے سا کولا گیا دی بی بی کیفا تارے فینا اسمی تینو میرا نا کہہ دسیا ہے بی بی آکھیا کیویں نہ جانا اللہ متو گل قرآن میں تینو قرآن پڑھا بسم اللہ جی کرا میں تینو قرآن پڑھائی رہی ہاں امی ابھی بحران ہو کیا دیے بی بی سفران دی تھکی ہوئی بیرا دی موت دی مکی ہوئی پردے دار مانو سیا زخمان دے دار دو سنی ان لگ دائے بازار چو بھول گئی ہیں بی بی آدھی ناک میں بھولا نہ لی ماد دی نہیں جے میں قرآن نہیں بڑھایا تینوں قرآن کہے بڑھایا ہے آدھی بی بی راج نہ ہوئے او دانا اٹھے کی میں چاہیں اے نجس بازار ہے بسم اللہ بسم اللہ او تطہیر دی بردیدار بی بی آدھی نانا چاہ اشار نال دس کہے بڑھایا ہی قرآن اکی دی ہاتھ رکھے سو رو گیا دی تعلام تل قرآن بے بنا دی علی ہے میں قرآن علی دیا دیا گلو بڑھیا ہے بی بی آدھی جے گل مڑا اپنے ہاتھ نال میرے موں دوار بسم اللہ بسم اللہ بسم اللہ سنان نحنو بنا تو علی ہے
ہے قرآن دی قسم ہے چادر جھڑ پئی آسے پاسے بکھائے امے حبیبہ رو کیا دیے او کہ نگیے ہے تے دیے انگلیاں ناپ کے او آیا ٹرنا آیا سامین محترم زینت ممبر ذاکر آل محمد خواجہ بلال حیدر پر محمد و آل محمد بلند تر صلوات جناب علامہ منور عباس غدیری آف احمد پرسیال آؤ ان بعد
بار المصائب جناب ملک علی عباس علوی آف سونیا ذاکر اخلاق رضا آف جھنگ جناب نعیم عباس نادر ذاکر حلب عباس جناب زوار لیاقت سلیاقت آف سمندوانا جناب سید مرتضی عاشق اور آخر جشن پاک پرسن قاری القصید ذاکر آل محمد جناب ملک منتظر مہدی آف لاہور پر محمد والے محمد بلند تر صلوات.